تیزاب دے اندر انہیں تیرا ضمیر مار چھڈیا ہے. پیپسی چھڈو تے کوکا کولا چھڈو. مراد جس تعلیم دے زہر دے اندر انہیں پوری قوم دا لک توڑ ماریا ہے, برباد کر ماریا ہے, عزت لوٹ لے گیا ہے, ایمان لے گیا ہے, بے حیائی تے بے غیرتی پھیلا رہے ہیں. وہ تعلیم رکھی رکھو تے پیپسی چھڈ دیو. جس نظام نال انہیں تیرے نظام خلافت نو ختم کیتا ہے, وہ جمہوریت رکھی رکھو تے کوکا کولا چھڑ دے. بول دے نہیں جے وہ جڑا ٹی وی وہ جدے ذریعے وہ تیری دھی بہنوں نے بے غیرت تے بے حیا بنائے, وہ ٹی وی گھر وچ پیا رہے تے کوکا کولا چھڑ دے. جس نظام دے ذریعے ووٹاں دے ذریعے جنہیں مسلمانوں نو دلہ بنایا, دلہ خلافت نو ختم کر کے تے جناب ظلم دا نظام قائم کیتا ہے. وہ نظام وچ تو آپ بڑھیا کھڑا ہے تے باقیاں نو کہنا ہے کوکا کولا چھڈ دو. اور جس تعلیم دے ذریعے انہیں مسلمانوں کو مسلمانی کھوئیے, غیرت کھو لئیے, عزت کھو لئیے, ایمان کھو لئیے, بے حیات بے غیرت بنا چھڑیا ہے. اتھے تیری دھی بھی پڑھے, تیرا پتر بھی پڑھے, تیرا بھتیجا بھی پڑھے, تیری جناب علی بیوی بھی پڑھے, تیری بیٹی بھی پڑھے, اتھے سارے جان کوکا کولا چھڑ دے. واہ بھائی واہ, تیرے بائیکاٹ کرن تو ہی صدقے جاؤں. پوسٹر چھپے کھڑے نے جی پیپسی چھاڑ دیو. میں آخیا جس قوم نے اپنی دھی بہن ویچ چھڑی ہے وہ پیپسی چھڑ دی, وہ نہیں پیپسی چھڑ دی. باقی سارا کچھ ہو گیا تے پیپسی تے کوکا کولا چھڑ دے. یہ بائیکاٹ ہے, یہ بائیکاٹ نہیں, یہ تماشا ہے. میں آخیا او ملا, او ملا تساں سارے بدھو سمجھیا ہویا. قوم نو دال آ کے تے تسی کافراں نال یاری لائی کھڑے ہو, تے کافراں نال تسی یارانگے تے محبتاں جوڑ کے تے اپنے مسلماناں نو انہاں دے ہتھوں مروا لو. او صوبہ سرحد دا باندر ڈیدل, او مولوی ڈیدل جان دے ہاں, وہ باندر خندیر کہنے لے کہ جی انسانی حقوق دا احترام کیتا جائے. وہ اسرائیلیاں نو نہ مارو, انسانی حقوق دا احترام ضروری ہے. توجہ لیں یہ فرمائی. جس ویلے کافران دے مریچن دی گل آوے تے تسی انہاں دا ساتھ دیو تے مسلماناں نو پھدو انج لاؤ پیپسی تے کوکا کولا چھڑ دیو. تعلیم بھی گھر دے اندر, ٹی وی بھی گھر دے اندر, ووٹ بھی گھر دے اندر, بے غیرتی بے حیائی انہاں دی تہذیب انہاں دا ماحول بھی تے کوکا کولا چھڑ دیو. توجہ لیں یہ فرمائے. یہ عجیب بائیکاٹ ہے. خدا دی قسم ہے انہاں دیاں گلاں سن کے نا اسرائیلی بھی ہسدے ہون گے, وہ بھی کہندے ہون گے اساں انہاں نو کیا پھدو بنایا. ہاں جی, کیڈے ڈورو غلام نے.
وہ اقبال اقبال فرماؤں فرمایا وَذَا میں تم نصارا تو تمدن میں ہنوز وَذَا میں تم نصارا تو تمدن میں ہنوز یہ ہے وہ مسلمان جنہیں دیکھ کر شرما یہود اقبال فرماؤں او مسلمان بن گئے نے جنہوں ویکھ کے کافر بھی آس پیندا وہ بھی کہندا مسلمان ہی ویندے ہوندے نے کافر یہودی بھی ویکھ کے آس پیندا کہ مسلمان ہی ویندے ہوندے توجہ لیں یہ فرمائی جڑا ایڈا ضمیر فروش اور ایڈا بے ضمیر اور ایڈا بے کم ظرف بنیا کھڑا ہے کہ دو ٹکیاں دی خاطر اپنی دھی بہن دین اسلام عزت حیا غیرت اخلاق ساری ہر شے نو دات لائی کھڑا انہوں تو سبق پڑھا ہمیں بھائی کوکا کولا چھڑ دے پیپسی چھڑ دے اور مرے اس قوم نو اے نہ آکھ بھائی پیپسی دے کوکا کولا چھڑ دے اس قوم نو آکھ کافراں دی تعلیم چھڑ دے کافراں دا نظام چھڑ دے کافراں دی تہذیب چھڑ دے کافراں دے طریقے چھڑ دے کافراں دا قانون چھڑ دے تہذیب بھی مصطفیٰ علی لے تعلیم بھی محمد پاک علی لے نظام بھی محمد مصطفیٰ علی لے لباس بھی محمد مصطفیٰ علی رکھ شکل بھی پاک نبی علی